جنگوی دے نعرے نو بحال کرانگے قسم خدا دی ہر حال کرانگے محمد چند ہدایت دا صحابہ اس دتارے محمد چند ہدایت دا صحابہ اس دتارے بنا جنتے ستارے آدے بڑے مشکل گزارے بنا جنتے ستارے آدے بڑے مشکل گزارے ہے رب راضی صحابہ رب راضی ہے رب راضی صحابہ رب راضی میری اس گل تے دعوے دے گواہ قرآن پائے میری اس گل تے دعوے دے گواہ قرآن پائے محمد چند ہدایت دا صحابہ اس دتارے تے کوئی پنجتن دی گل کر دے کوئی 1272 دی کوئی پنجتن دی گل کر دے کوئی 1272 دی قرآن گئے صحابہ محترم سارے سارے قرآن گئے صحابہ محترم سارے سارے محمد چند ہدایت دا صحابہ اس دتارے ایک شاعر مولانا حاکم جنگی شیر رحمۃ اللہ علیہ کی کہ جنگوی دے نعرے نو بحال کرانگے کہ جنگوی دے نعرے نو بحال کرانگے قسم خدا دی ہر حال کرانگے جنگوی دے نعرے نو بحال کرانگے قسم خدا دی ہر حال کرانگے قسم خدا دی ہر انشاءاللہ قسم خدا دی ہر حال کرانگے تے جنگوی دا نعرہ کیوں چھوڑیا حضور جنگوی دا نعرہ کیوں چھوڑیا حضور جنگوی غلط سی یا توڑا کوئی قصور جنگوی دا نعرہ کیوں چھوڑیا حضور جنگوی غلط سی یا توڑا کوئی قصور جگہ جگہ جا کے سوال کرانگے قسم خدا دی ہر حال کرانگے جنگوی دے نعرے نو بحال کرانگے قسم خدا دی ہر حال کرانگے